بسم اللہ الرحمن الرحیم۔ مکانن شرقیہ اللہ جاندہ قرآن کی کہندہ پہ آئی سنو میرے بچوں میرے دوستوں میرے بزرگوں ایمان تازہ ہوئے اللہ راضی ہوئے احمد مجتبہ محمد مصطفیٰ نمانے والوں عرض کردہ پہ مسلمانوں اللہ نے اپنے نبی تے قرآن نازل کر دیتا ہے تھوڑی جی کو نال چلا میرا چانو حدو امام علی مقام حسنین دینا نہ جاننا پیار کرنے والے ہو میری یہ پہنو تسی بھی تیان نہ سنیا جائے اے قرآن سنو میرے بچوں لڑکیوں کے ساتھ لڑکے کھڑے ہو کرے میرا جسم میری مرضی کا نعرہ لگانے والوں آؤ میں تمہیں قرآن کی طرف لے چلو قرآن کیا کہتا ہے ہم بڑا اعتراض کر رہے ہیں پوری فیس بک بری پڑی ہے پوری یوٹیوب بری پڑی ہے اے جی لڑکیوں نے کہا ہے میرا جسم میری مرضی ہم نہیں یہ نعرہ لگانے دیں گے آؤ میں ذرا تھوڑی تاڑی بھی مرمت کراں کہ تسی پوری فیس بک تے تے نعرہ مار دیتا ہے کہ ہم نہیں کرنے دیں گے مہندی کرنا تے اپنی مرضی نال شادی کرنا تے اپنی مرضی نال بیگم دا البم بنانا تے اپنی مرضی نال بیگم دا پورا البم بنا کے اپنے کزناں نوں وکھاؤنا ہے ویکھاں بھابی کیسی ہوندا ہے بھابی تے کسی دی تی چنگی ہے تو چولی ہے بیگماں دے البم بنا کے تے رشتے داران وہاندے نے تصویراں وہاندے نے آ ویکھاں زندگی دی یادگار ہے اور پھر کیمرہ مین بڑے سٹائلش نال جی آپ ایسے بیٹھیں آپ ایسے بیٹھیں آپ ایسے بیٹھیں جی ذرا اس طرف ٹیک لگائیں جی میں ہاتھ رکھوں گا ایسے کریں اوے غیر محرم تیری بیگم نو ہاتھ لائے چلیا تو ڈب کے نہیں مردا کہ سارے کمرے ایک تیری بیگم اور ایک اور تو کیمرہ مین نو کہنا ہے کہ میں نے 2 کروڑ 1 کروڑ 50 لاکھ 20 لاکھ لگا کر یہ دولن لے کر آیا ہوں تو میرے سے بھی پہلے تم اس کو جناب کہو کیسے کھڑی ہو جو اللہ کی قسم ہے یہ جو دولنے ہیں نا یہ کیمرہ مین کی جتنی مانتی ہیں اگر زندگی میں اتنی خام اوے پتر اوے چاند واٹ یور پرابلم دھیان کرو اے بچے گل سن ہن نہیں انج کرنا میرا چن میری من پلیز جڑا ہے مشورہ ہے دے کانچ دیتا ہے نا حکومت نو دے تے کام سیدھا ہو جائے اللہ جاندہ نہ انج کریا کرو میرے پتروں میں دیکھتا پیا میں اکبر آباد پہنچنا میں پروگرام میں تے میں 1 گھنٹہ ہی بولنا میں جتنی دیر بولاں گا تیرے سامنے منظر کشی کر جاواں گا جتنے بیٹھے جرا دھیان نال مہندی کرنا تے اپنی مرضی نال شادی کرنا تے اپنی مرضی نال تلاونا بھی دنیا دے تے ویرا سن نکاح تو پہلا بینڈ بجانا تے اپنی مرضی نال بگڑے پانا تے اپنی مرضی نال گھوڑے نچانا تے اپنی مرضی نال ہزار برات لے جانا تے اپنی مرضی نال 2,000 بازار لال برات لے جانا تے اپنی مرضی نال 10,000 بندہ ولیمے چ صدقے برات چ صدقے ناجی دنیا دے تے مال خرچ کرنا تے اپنی مرضی نال بچے دے سامنے جناب سال گرا تے لکھاں لگائے تے اپنی مرضی نال اللہ جاندا وے گلی بازار چ اپنیاں بیٹیاں نو ویڈیو فلم دے سامنے کھڑا کرے تے اپنی مرضی نال بنگڑے ڈلوائے تے اپنی مرضی نال اپنے گھراں دے اندر بازاراں دے اندر اپنیاں بہو بیٹیاں نو بے پردہ لے جائیں تے اپنی مرضی نال میرا بہنم دی تے دکاناں تے جی لڑکیاں دے کول جا کے بیوٹی پارلر دے تے سارے گھر دیاں بیٹیاں نو نا جی سامنے کھڑیاں کرے تے اپنی مرضی نال مساج سینٹر بنوائے تے اپنی مرضی نال لڑکیاں کول بیوٹی پارلر چلوائیں تے اپنی مرضی نال میچ دیکھن جائیں فیملیاں نال تے اپنی مرضی نال بے پردہ فیملیاں نال پارکاں گھومے تے اپنی مرضی نال گلیاں بازار پھرے تے اپنی مرضی نال بازار سجائے تے اپنی مرضی نال بازار چ اکھ اٹھا کے چلے تے اپنی مرضی نال 3 گھنٹے دا پیکج لگائے تے اپنی مرضی نال موبائل چلائے تے اپنی مرضی نال شادی کرے تے اپنی مرضی نال غمیاں چ جائیں تے اپنی مرضی نال خوشیاں چ آئے تے اپنی مرضی نال میرا بازار چ جائیں تے اپنی مرضی نال برادری دا رسم رواج اپنائے تے اپنی مرضی نال تجارت کرے تے اپنی مرضی نال لین دین کرے تے اپنی مرضی نال وعدہ کرے تے اپنی مرضی دا بول رکھے تے اپنی مرضی دا توڑ رکھے تے اپنی مرضی دا اخلاق رکھے تے اپنی مرضی دا سجدہ کرے تے اپنی مرضی دا رکوع کرے تے اپنی مرضی دا نماز پڑھے تے اپنی مرضی دی جمعے دے ٹائم جاویں تے اپنی مرضی دا ٹائم
نماز دے ٹائم آویں تے اپنی مرضی دا ٹائم، جلسے چ جاویں تے اپنی مرضی نال، مسجد چ بیٹھے تے اپنی مرضی نال، بازار چ چلے تے اپنی مرضی نال۔ میں بتلانا چاہتا ہوں ان عورتوں میں سال بعد تم نے ہڑتال لائی ہوئی ہے پاکستان میں، وہ ایک دن اپنی مرضی کا نعرہ لگائیں، وہ دین سے دور ہیں۔ تم پورا سال اپنی مرضی چلاؤ، تم حاجی ثناء اللہ ہو۔ یہ لمحہ فکریہ ہے نا کہ وہ عورتیں ایک دن نعرہ لگا رہی ہیں 8 مارچ کو صبح کہ ہمارا جسم ہماری مرضی، تو وہ تو ہو گئی دین سے دور، وہ تو ہوگی سیکولر، وہ تو ہو گئی ڈاکٹر صاحب لبرل۔ جتنے صحافی برادران لکھے یہ میری بات اور نوٹ کریں اور پوری دنیا پہ یہ پیغام پہنچائیں کہ مدنی صاحب نے جو کہا ہے اس کا جواب چاہیے۔ تم نے ہڑتال لائی ہوئی ہے پورے ملک میں کہ ہم یوں کر دیں گے، ہم عورتوں کا مارچ نہیں ہونے دیں گے۔ بھائی میں پوچھتا ہوں اگر وہ عورتیں تمہارے بیٹے کی مہندی پہ آ کر کھڑی ہو جائے کہ ہم بھی نہیں ہونے دیں گی، پھر کیا کرو گے؟ تم اپنی مرضی کر سکتے ہو، اگر وہ اپنی مرضی کرے تو بے ادب، وہ مرضی کریں سچائی چھپ نہیں سکتی، بناوٹ کے اصولوں سے خوشبو آ نہیں سکتی یہ پلاسٹک کے پھولوں سے۔ سودرے والا تازے پھول نہیں لبے نہ پلاسٹک دی لیا کے رکھتے ہیں۔ اللہ جاندہ ہے، توجہ میرے والے، ایمان تازہ ہوئے، اللہ راضی ہوئے، بڑی قیمتی بات ایمان تازہ۔ اینے بیٹھے جے میرے سجن تے میرے متر، میرے بیلی، اللہ جاندہ پتر تے آن میرے وال ایمان تازہ پوری دنیا تے جائیں گا جے میں کوئی اشارہ کر دیتا میرا چان۔ توجہ میرے وال، امام الانبیاء دا کلمہ پڑھنے والو، میں کتنی گفتگو تیرے سامنے فکری کرنا چاہنا ہے۔ اینے بیٹھے جے میں کنیاں چیزاں گنائیاں نے، اے چوڑیاں والیاں کول، اے گارمنٹس والیاں کول، اے بیبیاں جاندیاں نے، وہ سارے کپڑے والے کو یہ بھی دکھائیں، ڈیزائن دکھائیں، یہ دکھائیں، وہ دکھائیں، سارا کچھ دیکھ دیکھ کے وہ کہتی ہے ہمیں پسند نہیں۔ تے منڈے پتہ کہ آپ واٹس ایپ نمبر دے دیں، ہم نیا ڈیزائن سینڈ کر دیں۔ چلے آ جنہوں لوڑ ہے اگلے دن پھر آ جوں، تو نمبر کیوں مانگنا میرا چان؟ تینوں کنے جرت دیتی ہے کہ کسی دی بیٹی کو کمیں کہ واٹس ایپ نمبر دے؟ یہ بے حیائی پھیلانے کا نیا طریقہ ہے، یہ کسی کو دنیا میں اپنے طرف مائل کرنا نیا طریقہ ہے۔ کتنے دکاندار ہیں جو عورتوں سے ہس ہس کے بولنے کار جاندے ہیں دے بوتھے دے 12 بج جاندے، کار نہیں ہس کے بول دے۔ کتنے دکاندار میں دکھا دیں میں جڑے کار بیگم کو بہنا 5 منٹ پسند نہیں کر دے تو ہوتے کری جان گے اٹی جی، اپی جی، آپ کہہ رہتے ایکچولی ایکسکیوز می جی، ہاں سچی کر چنو دھیان کرو میرے چنو، نہ چن میرا غصہ نہیں کر دے تیرا کر جن گے، نہ اشارہ نہیں کرنا میرا چن، ایسا کم نہیں کرنا۔ توجہ میرے وال کوئی بھی بیٹھا ہے میرا جنرل خطاب ہوندا ہے، میری نظر چتے سارا معاشرہ ہی بیٹھا ہے، کوئی کسی کام نہ منسلک ہے، کیوں جی بزرگوں، کوئی کسی نہ منسلک ہے، کوئی کسی نہ منسلک ہے۔ میرا کام صرف اصلاح کرنا ہے اور ایسے مسئلے ہائی لائٹ کرنا ہے جدی بہت ضرورت ہے۔ میں اپنی بھنوں کہاں گا بھنے شریعت نے تے تینوں اتوں تک آئے اس طرح حالت چی بازار جانا ہے، جے اگر تیری ضرورت گھر بیٹھیاں پوری ہوندی ہے تینوں باہر جان دی ضرورت نہیں۔ پر میں تے عورتوں یہ پیغام دواں گا، تم کہتی ہو میرا جسم میری مرضی، میں پوچھنا چاہتا ہوں جتنی میری بیٹیاں تم مغرب کو اپناتی ہو، کہتی ہیں مغرب کی عورتوں کے ہم کاپی کرنا ہے، تو میں پوچھنے لگا ہوں مغرب دیاں عورتاں تے صبح نو کام تے جاندیاں شام نو آندیاں نے، تسی بہ کے حکم کو چلاؤندیاں جے؟ آپ بھی کام کریں، سارا دن کام کریں، واگڈا دے کھمبے تے ایک دن بندہ چڑھ کے تاراں صحیح کرے، ایک دن تسی کرو کرو تو ہی تے واش روم چ لال بیگ ویکھ کے ڈر جاندیاں جے، کوڑ کلی ویکھ کے بندے نو آواز مار دیاں یہ چھپکلی آ گئی۔ ہاں جی اینے بیٹھے بیبیوں، اللہ نے تمہیں مرد کے ساتھ عزت دی ہے، مرد عورت کا لباس، عورت مرد کا لباس ہے، تیرے بغیر مرد کی عزت نہیں ہے، مرد کے بغیر تیری عزت نہیں، لباس ہوگا تو جسم مکمل ہوگا۔ یہ قرآن نے کہا ہے کہ عورت مرد کا لباس ہے، مرد عورت کا لباس۔ جب اچھا بھئی یہ لباس ہے نا، اس نے میرے جسم کو ڈانپا ہوا،
अगर ये लिबास को मैं बुरा कहूँगा, इतने हूँ कोई बंदा आन के आके मौलवी जी आ जरा झगा करना, मैं नक स्वब ना करना, वो निके होंदे पूंज ही लेंदे आ टिशू तो स्यापा हुण चले ने ਇਹਦੇ ਨਾਲ करने होर कुछ ना लभना ते बांह नाल कर लेंदे सी। ये हुण ही चलिया टिशू टुशू। पहले असी बड़े सीधे लोग हुंदे सां। हाँ जी, कारी सब सीधे लोग सन। पहले मुंडे पढ़ते होने सन, आ स्लेट लोहे दी लिखते होने सां, होर कुछ ना लभना, थोकना ही साफ कर लेना। इंज पढ़े असी सारी पढ़ते रहन। ए हुण ही दुनिया च एक्शन उपशन आ गए ने ते जनाब अला लोग लग पे ने। पहले लोगों की तलीम जी हासिल की सी लामा अब्दुल मजीद चौधरी रहमतुल्लाह अलैह दे दौर च, लामा अदरीस फरूकी साहब के दौर च यह कुछ ही। पहले असी जो पढ़ते ताया इंजी सी ना, निकी जी स्लेट होंदी सी, मेरा ताया ताया इदा ही है ना इंजे। ते ताया एक बोरी होंदी सी, वो थले विछा के बह जाना, बोर्डां दे थले टाटां दे उत्ते, ते जिधर छां होनी उधर ही बही जाना, ते फट्टी नूं गोया मल लेना जो नवी लियानी। हाँ गाची गोया भी मिलाने होने सब, ये टुटे ना, तो उत्ते गाची लाउनी, फिर पूरने पाने, तो एक मुंडे दे दवात लियानी साई वाली, तो ढक्कन च पा के उत्थों टोबा ला के सारे लिख लैनी। हुण ते अल्लाह जांदा कट्ठे बहिंदे ही नहीं ना, उदों बड़े सलूक हुंदे सी। हाँ जी इंज जनाबे वाला चलो जी लिख लैनी, तो मास्टर ने आखना 100 दफ़ा गिनती पढ़ो तुहानूं छुट्टी। तो उन्हें हिसाब ला लेना भी 1 घंटे च ना पढ़नी, तो जो आखिर तो उन्होंने दाया बिंदी 100 चलो छुट्टी कर जो आते। तो हुण आ मुंडियां नूं पुछो हाँ जेडे बीकन हाउस DPS LGS अलाइड पटलाइड द स्पिरिट सुपीरियर रफा है, इन्हां नूं पुछो हाँ भी गिनती आउंदी 1 2 3 4 5 नहीं 1 2 3 4 5 6 7 8 9 10 इन्हां नूं गिनती नहीं आउंदी। हाँ साडे बालां नूं मां बोली ना प्यार ही नहीं। अल्लाह की कसम है साड़ी पंजाबी कौम मां बोली छड़ गई। 15-16 करोड़ अवाम है लेंदे चढ़दे दी पंजाब दी किन्नी, लेंदे चढ़दे पंजाब दी किन्नी है 15-16 करोड़ अवाम पंजाबी। ते साडे मुंडे की करते हैं, ये पंजाबी ने नफरत करते, ये गल्लां उर्दू च करनगे, गालां पंजाबी च ठोकी जाणगे। चलिया मां बोली गालां वास्ते रख ली, कितनी बदतमीजी है बुजुर्गो। तुहाडा की नाम सी? डॉक्टर इकबाल साहब। मैं देखा बुजुर्गो इकबाल साहब, हाँ जी अदर नजीब साहब, इकबाल साहब, मैं तुहाडा की नाम सी? सिकंदर साहब। मैं देखा है कि पाकिस्तान च असां मादरी जबान नूं बदतमीजी वाली जबान बनाता है। ओए साडी पंजाब दी मादरी जबान पंजाबी है ना। अगले दिन एक इस्लामाबाद आंटी लगी सी, आपने शैटअप मुझे पंजाबी में क्यों बुलाया, तू किसी अंग्रेज घर जमदी, तेनू इत्थे जमन दी सच्ची गल भी तेनू पंजाब च जमन की लोड़ सी। किन्ने बंदे वादा कर दो कि हम अपनी मादरी जुबान को तौहीन अमेज लहजे में नहीं बयान करेंगे। चलियो नबी पाक ने फरमाया कि मेरी उम्मत का बेहतरीन मुबल्लग होए जिहड़ा अपनी कौम नूं उन्हां दी ज़बान च दीन दसे। बोलो उन्हां दी ज़बान च दीन दसे। आ हुणे मैं अद्धी फारसी पढ़ी जावां, अद्धी अरबी पढ़ी जावां, अगे किहड़े इमाम इब्ने जौज़ी बैठे हैं, अगे तो सारे वो दुनियादार। तो मैं तुहाडी ज़बान च तुहाडे करीब होकर गल करा ना जिहड़ा तुहानूं ज़्यादा समझ आवे। सुने जरा ध्यान ना मेरी बेटी आऊ, अपना जिस्म ते अपनी मर्जी अल्लाह पर छोड़ दो, मेरा जिस्म मेरी मर्जी छोड़ दो। ना ना मेरी बेटी आऊ, अगर कोई रस्ते च जांदिया तानू कोई थप्पड़ मारे क्या कहोगी, क्या कहोगी? वो थाने लेकर जाओगी, वो जाकर कहेगा मेरा हाथ मेरी मर्जी। तुसी बस च बैठिया हो, जेड़ा इस्लाम कहता है कि औरत खड़ी होवे मर्द बैठा होवे तो मर्द उठ के औरत नूं बिठा दे, ये इज्जत है औरत की। ते जे मर्द सीट ते बैठा होवे तू खलोती होवे तो तुम कहो कि आप खड़े हो जे, तो वो कहे मेरी सीट मेरी मर्जी, क्या इज्जत रहेगी आपकी? ये औरतों को हम सीट नहीं देते, गाड़ियों में देते हैं ना, औरतों को बिठाते हैं।
میں اپنی بیٹیاں نو کہاں جڑیاں سننا آئی تم ان ملحد لبرل عورتوں دے مگر نہیں لگنا کاپی کرنی ہے تے فاطمہ تو زہرا نو کاپی کرنا ہے کاپی کرنا ہے تے میرے نبی دیاں بیویاں نو کاپی کرنا ہے کاپی کرنا تے مومناں دیاں ماواں نو کاپی کرنا ہے میریو بیٹیوں میریو بہنوں خدا واسطے ایسے جملے مت بولو جتنا اسلام دا مذاق ڈایا جائے اے بھی قرآن ہے میں قرآن پڑھ لگا ہے سورۃ مریم میں واذکر فی الکتاب مریم اذ انتبذت من اہلها مکانا شرقیا اے بی بی مریم بیٹھیاں نے سامنے جبریل آگے نے پتہ مسئلہ لہا بشرن شمیا جبریل تمثیل بشر بن کے آیا گبرو جوان نے نقش بڑے تکے رنگ بڑا سونا سامنے جبریل امین کڑے نے سنو میرے بچوں رنگ بڑا سونا وال کنڈلاں والے ساڈے منڈے بھی ویکھ لو 4 دن کریماں لاوندے نے 3 مہینے 2 مہینے منہ مریکن ہو جاندا ہے تون فریکن ہو جاندی پھر اپنی ماں نوں دے ماما میں نے آپ کی سسٹر کے گھر رشتہ نہیں کرنا